نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ چمن چمن کلی کلی نگر نگر گلی گلی، چمن چمن کلی کلی چمن چمن کلی کلی چمن چمن کلی کلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی، علی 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 چمن چمن کلی کلی، علی تمہیں غلام ہاں، علی تمہیں غلام ہاں، علی تمہیں غلام ہاں، علی میرا امام ہے، عنایتاں طرف تسوں عنایتاں طرف تسوں، علی تحت نظام ہے، علی تجیڑ منکر، علی تجیڑ منکر، علی دسوں ناکام ہے، علی دہب سویر ہے، علی دہب سویر ہے، علی تبغض شام ہے، بخیل نہیں علی میرا، بخیل نہیں علی میرا، علی تلنگر عام ہے، بخیل نہیں علی میرا، علی تلنگر عام ہے، علی وفات آسماں، علی وفات آسماں، علی صبر تجام ہے، علی دھڑکناں وچ، علی ہے میری جان وچ، علی میرا مسیت وچ، علی میرا قرآن وچ، علی میرا حدیث وچ، علی میرا میدان وچ، علی میرا مسیت وچ، نظر جھکا خضر تیرا، نظر جھکا خضر تیرا، علی روے دہان وچ، نظر اٹھا کے تک علی کل جہان وچ، چمن چمن کلی کلی، کربل دے تسیاں ٹبیاں دی، ہر تس دا نام حسین ہے، قرآن تا مقتل شائب ہے، حق دا پیغام حسین ہے، اسکر دے کمدیاں ہوٹھاں لئی، اسکر دے کمدیاں ہوٹھاں لئی، کوثر دا جام حسین ہے، کسے شمر تو اج بھی نہیں ہردا جدا خضر امام حسین ہے، نسبت نال وفا میری ایو نسبت خضر نو راہ سے، جنت دا لالچ بالکل نہیں سرکار دے کرم تیا سے، جنت دا لالچ بالکل نہیں سرکار دے کرم تیا سے، ڈنگ نیویں اچے آ سکدن، ڈنگ نیویں اچے آ سکدن، نہیں ہونا قطن خدا سے، میرا جھنڈا کون جھکا سکدا ہے، میرا مرشد پیر عباس ہے، دنیا تے فیض عام ہے مولا حسین دا، دنیا تے فیض عام ہے مولا حسین دا، اتنا بلند مقام ہے مولا حسین دا، خواجہ معین پاک دی چوکھٹ نو پہلے چم، خواجہ معین پاک دی چوکھٹ نو پہلے چم، لکھنا جے تو سلام ہے مولا حسین دا، خواجہ معین پاک دی چوکھٹ نو پہلے چم، لکھنا جے تو سلام ہے مولا حسین دا، نہج البلاغ لہجہ ورثہ جناب دا، نہج البلاغ لہجہ، نہج البلاغ لہجہ ورثہ جناب دا، مشکل کشا کلام ہے مولا حسین دا، مشکل کشا کلام ہے مولا حسین دا، جنت سلام کر دیئے اس خوش نصیب نو، جنت سلام کر دیئے اس خوش نصیب نو، جو بھی خضر غلام ہے مولا حسین دا۔